ایہہ اج ایہنوں پٹا پایا گاں نوں، ٹھیک اے۔ سارا دن کھلی رہندی اے جی، ٹھیک اے، کھیتاں چ پھردی، موج کری۔ تیرا بھلا ہو گیا، اگوں دوڑ گئی، دوڑ گئی۔ شکر اے ایہناں نے دیکھ لئی، نہیں تے بچہ اوتھے ایسے طرح ہی پیا سیگا۔ پورے بندے جیڈی ماشاءاللہ گاں the height آ تے لینتھ دی تے کیا ہی بات اے نا۔ اکو ہی نسل آ، اکو ہی خاندان آ تے اکو ہی ماں پیو دے لگدے آ۔ لو جی ویرو، تے اسیں جناب لودھراں پہنچ گئے جی، ٹھیک اے جی۔ ایہہ چیک کرو، لودھراں شہر دے وچ اسیں ہو گئے جی انٹر، تے باقی دا واقعہ سارا تہانوں بعد چ سنانے آں۔ پہلے تسیں لودھراں شہر ویکھو، بڑا صاف ستھرا تے بڑا خوبصورت جیہا شہر اے۔ میں تے کہندا لودھراں مک وی چلا، پتہ نہیں انج دا کہ دروازہ پہلے آیا سی ویلکم لودھراں دا۔ ہاں جی، اسیں گپاں مار رہے سی جی، پتہ نہیں چلیا جی۔ ہیں؟ ایہہ گورمے آ جی، سانوں کیہڑا گورمے توں کسے نے جوس پلا دینا جی، بھاویں گورمے ہووے تے بھاویں ٹورمے ہووے۔ اسیں چلے آں جی، اللہ خیر کرے، اج اسیں چلے آں جی منڈی یزمان، ضلع بہاولپور، تے ایہہ وی بہاولپور دا ہی اے، تحصیل لودھراں وی جیہڑی نا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ وی بہاولپور ضلع دا ہی اے، تے بڑا وڈا بہاولپور ضلع جی۔ ایہہ بڑے کسے کاریگر مستری دروازہ بنوایا جی۔ بہت سوہنا بنایا۔ ہاں، ایہہ نکل گئے دروازے توں باہر، کہندے چلو ٹائم نال نکل جاؤ، تے اسیں نکل گئے باہر۔ ہاں جی، ہاں جی، السلام علیکم۔ تو کیسے ہیں سب لوگ، آپ ٹھیک ٹھاک ہیں؟ کہندے نیں ارسلان بھائی پتہ نہیں کتھے غائب ہو گئے۔ ارسلان بھائی تھوڑی جیہی محنتاں شینتاں اج کل کر رہے، جانور جانور لے رہا ہے، کوئی سیل سول کر رہے، ذرا کوئی مال شال کما رہے ہیں، ٹھیک ہے؟ کیوں وقاص بھائی؟ ہاں جی، ہاں جی۔ ہاں، تے ہور کی کریے بھراوا، جنے نقصان ہوئے، جنے خرچے ہوئے نیں، کچھ پیسے فیملی دے کماں چ گھراں دے بزی سی، اس کر کے کوئی جانوراں دے لین دین کرن دے وچ، اس کر کے ویڈیو شیڈیو بنا نہیں ہوئی۔ کوئی جانور اپنے کول نہیں سی ہیگے۔ جانور ماشاءاللہ اپنے کول بتھیرے آ گئے نیں اللہ دے حکم دے نال۔ تے ایہہ اسیں جناب گڈی لوڈ کیتے ہوئے، اک پچھے گلٹیر وی پایا سی، جا رہے آں جی چندر ڈیری فارم تے، ٹھیک اے، احسن بھائی ہوناں دے فارم تے جا رہے آں۔ تے انشاءاللہ اوتھے پہنچ کے وی تہانوں جناب ولاگ وکھاواں گا تے کوشش کریا کراں گا کہ اج توں انشاءاللہ ڈیلی ولاگ آیا کرے گا۔ ٹھیک اے جی۔ تے اسیں ہن مین ہائی وے دے اپر آ گئے آں، اللہ خیر کرے پہنچدے آں۔ ماشاءاللہ جداں دسیا اوہناں نے کہ فارم شارم بنایا گاواں شاواں، تے میں کہیا بڑا مزہ آنا۔ کیوں وقاص بھائی؟ اج چس آ جانی ہیگی انشاءاللہ اج دے ولاگ دے وچ، تے اج ہی اپلوڈ کراں گا ولاگ دے وچ۔ انشاءاللہ روٹین دا ولاگ بنایا کراں گا۔ تہاڈا کم صرف لائک کر کے تے شیئر کر دیا کرو، تھوڑا جیہا کمنٹ کر دیا کرو، تاکہ اچھے اچھے ویوز آنے شروع ہو جان۔ فیر بندے دا دل کردا ہوندا کہ یار میں ویڈیو بناواں۔ تے انشاءاللہ فیر روٹین دے نال اج توں سلسلہ فیر شروع کر دیندے آں۔ تے ڈیلی انشاءاللہ ولاگ آیا کرے گا، چاہے 7 منٹ، 8 منٹ، 10 منٹ دا ولاگ آئے، مگر ولاگ ڈیلی آیا کرے گا۔ لو جی ویرو، اسیں ہن بہاولپور سٹی کراس کر کے نکلے آں تے نظارے ویکھو تسیں، ہیں ریگستان دے نظارے، چولستان دے۔ میں ذرا ایہنوں فوکس کیتا، ہن پتہ نہیں کہ دربار آ، کی لگ رہیا، دربار ہی لگ رہیا کوئی نا۔ دربار۔ ہاں، ایہہ دربار آ، چلے چلے تقریباً یزمان تھوڑا ہی رہ گیا، 7-8 کلومیٹر۔ ایہہ چیک کرو۔ کوئی گنبد ہی اے، اچھا بن رہیا، بڑا بڑا خوبصورت بن رہیا جی۔ لو جی، ہن لگے گھوڑی نوں جی، ٹھیک اے۔ ایہدا تلیارا لیائے سی اسیں، تے ایہہ پاؤن۔ اوکے ہو گیا، اوکے ہو گیا، زبردست۔ اچھا، رنگ وی عورتاں والا ہی اے، کیوں وقاص بھائی، ہے نا؟ ہاں، پنک کلر۔ لو جی، ماشاءاللہ، اوکے ہو گیا جی۔ تے اوہ آہ کناں دے نہیں، ول نہیں پئے صحیح۔ پچھلا حصہ گول پچھے نوں کرو نا، ایہنوں پچھے نوں کرو، اوہنوں اگے، ہاں، اوہنوں گلے سٹو ذرا پچھلے نوں۔ پچھلے نوں پچھے کر دو نا۔ ایہدے وچ دی کن کڈھ دیو۔ اچھا، ایداں، ایہہ ایتھوں۔ ہن ٹھیک آ۔ کناں دے وچ فیر رہوگا نا ایہدے نال آسرا جیہڑا آ۔ انج میرا تھوڑا جیہا کھلا لگدا۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ ہے نا؟ تھلوں کھچو ماڑا جیہا پھڑ کے تھلے والے پاسوں۔ ہاں، ٹھیک آ، نہیں، اوکے آ، برابر آ۔ لو جی، ماشاءاللہ ویکھو، گھوڑی عین ریڈی ہو گئی اے۔ کنا ویلو حسن ہوندا اے، جاندراں دے کپڑے ہوندے ایہناں دے۔ ہن سوہنی لگ رہی ماشاءاللہ، ایہدا رنگت چینج کیتی نا۔ اسیں کہیا فلیور چینج کر کے ویکھیے۔ کہ نفیس بھائی، صحیح لگ رہی ہن کہ نہیں؟ جی، بالکل۔ دوسرا دکھائیں ذرا، آہ ہیگا رسی جیہی والا نا، ذرا کوئی ذائقہ جیہا نہیں ہے، کیونکہ ایہدے بندھے بُندھے تے ہے کوئی نہیں گے، ہے نا؟ آہ دیکھیو ذرا، ایہہ رہنی کھلی، تو ذرا یلو کلر اوہدے اتے اٹھیا وی، سوہنی وی لگ رہی ہیگی ماشاءاللہ۔ تے ایہہ ہن کراس وی کرائی اے، اسیں لیائے سی چار، میں کہیا اللہ کرے جے بچے دے جاوے تے چلو اگانہہ نظام وی بن جائے۔ ٹورے ہاں ماڑی جیہی پرے نوں ذرا، پرے نوں ٹورے ذرا۔ لو ماشاءاللہ سارا دن کھلی رہندی اے جی، ٹھیک اے، کھیتاں چ پھردی، موج کری۔ تیرا بھلا ہو گئی، اگوں دوڑ گئی، دوڑ گئی۔ کدھر گئی ہن؟ اوہ گئی ول، اوہنوں سارے راہواں دا پتہ اے، اوہ نکل گئی اودھر نوں۔ ادھر آ۔ اوہ گئی اے، کہندی میں چلی آں، تسیں پتہ نہیں کہندی میرے منہ تے کی پا تا۔ اوہ نکل گئی۔ جیہڑے پٹھیاں جدھر مرضی جانا، ایہنے آزاد ہی پھرنا جے، ایہنوں نہیں کوئی پھڑدا۔ اوہ چل گئی، چھاں تے جا کے کھلو گئی۔ ہیں؟ اپنے کول تے پنجاں کلیاں توں آ جاندی چھال مار۔ اچھا، آواز مارے آ جاندی اے؟ چلو ماشاءاللہ۔ اوہنے پینا سی اصل پانی۔ آہ دوستو ویکھو، سارا نوں پسینہ آیا ہویا نا، کنا بھجی پئی پوری۔ ایہہ اوتھے چھڈی ہوئی سی تے کھلی کھیتاں چ پھردی سیگی۔ ہن لیایا لڑکا پھڑ کے۔ لو جی ماشاءاللہ، ایتھے ہن پوری کھلی اے۔ ایہہ سارا دن کھلی کھاندی پیندی، جتھوں مرضی کھاوے میوے، کھلی چ کھاوے، ایداں ای آ؟ ہاں جی، ہاں جی۔ کھیتاں چ کھاوے، کھلی چ کھاوے، کوئی پابندی نہیں۔ کوئی پابندی نہیں۔ ہیں؟ ماشاءاللہ۔ تے لو جی ویر، ہن لگے آں کرن آغاز، ٹھیک اے۔ تے ماشاءاللہ توں آغاز کرو، ٹھیک اے۔ ون بائی ون انشاءاللہ تعالیٰ تہانوں میں ٹوٹل جیہڑا فارم وکھاؤنا جے۔ اسیں پہنچ گئے آں، کھانا شانا کھا لیا جی، بالکل فریش ہو کے میں کہیا ہن ولاگ بنائیے، دوستاں نوں ماشاءاللہ شوق وکھائیے احسن بھائی ہوراں دا۔ تے آہ مجھاں ایہناں کول ماشاءاللہ ساریاں ای کہہ لو کہ ودھ توں ودھ مجھاں رکھیاں نیں۔ تھوڑی جیہی پرے نوں کریو ذرا، لائٹ the issue ہوندا تھوڑا جیہا۔ ایتھے ذرا آہ ویکھو، آہ مجھاں ایتھے بنھیاں ہوئیاں، ٹھیک اے۔ ایہہ ایہناں دے بچے بیٹھے آ؟ جی جی، کچھ اندر نیں، کچھ اندر۔ اچھا اچھا، تاں ایتھے پکھے شکھے تھلے سکون دے نال بیٹھیاں، تھلے بھال شال پائی اے، ہیں۔ تے ماشاءاللہ، ہالے کہ ہن ٹائم اوہ آ کہ جانور تہانوں پتہ کہ صبح دے چوئے شوئے، دوپہر the time ہو گیا۔ آہ مچکل وی اٹھ گئے، آہ ککا کٹا، کٹا ایہناں دے کول اک ہور ہیگا وڈا وی، میں تہانوں وکھاؤنا ہنے ذرا۔ بنھو جی ایہنوں ذرا۔ ہاں جی، کی حال نیں؟ ٹھیک او نا؟ ہیں؟ او نہیں، تینوں دین نہیں لگے کسے نوں، ویسے تیری ویڈیو بنا رہے۔ ایہدی لت وی بنھی ہوئی اے مینوں۔ ہاں، مینوں لگا پتہ نہیں پنگے پُنگے لیندی ہونی، دوسری مجھ نال ٹکر شکر ہو سکدا ماردی ہووے، تاں لت بنھی ہوئی اے۔ اوہ عادت ہوندی کئیاں جانوراں دی نا، اوہ لت چکدی ہونی تے کھلی چ وڑ جاندی ہونی۔ تے باقی ویکھو ماشاءاللہ، کہندے نیں مجھاں سنگاں توں پچھانیاں جاندیاں۔ نسل ویکھو، چہرہ ہے، واقعی ہی لائیو وی بڑی خوبصورت مجھ آ جیہڑی، بنسبت مینوں اوس مجھ دے ایہہ زیادہ خوبصورت لگی اے۔ لو جی ویرو، ایہہ دوسری سائیڈ تے چھڈ اے، کیونکہ ایہناں نے مجھاں بنھن والا سسٹم آ، مجھاں بنھنا دکھایا وا۔ مین جیہڑا گاواں والا سسٹم آ سارا، اوہ میں تہانوں بعد چ وکھاؤنا۔ اوئے دیکھیں او کتے لت نہ مار دئیں کہیں۔ ٹھیک اے، مجھ نوں پتہ لگ گیا کہ اوپرا بندہ آیا، ویکھ لو۔ تے ایہہ ماشاءاللہ وچھے ایہناں دے، ایہناں چوں سارے آہ تہانوں جداں پہلے دسیا ویڈیو چ کہ ککا کٹا، ایہہ وی جوان ہو رہیا، ٹھیک اے۔ ایہہ دوسریاں مجھاں بنھیاں ہوئیاں ایدھر، مجھاں تہانوں پتہ کھلیاں لڑ پیندیاں نیں۔ ایہہ ماشاءاللہ ویکھو بگو، کیا بات اے۔ تے بگو ہے وی بڑا سوہنا جی، ہیں، اوہ کالے نالوں ماشاءاللہ سوہنا۔ دوندا ہویا کہ کھیرا ای اے؟ دوندا ہویا۔ دوندا ہویا ماشاءاللہ۔ گھر دا ای اپنے؟ ہاں جی، ہاں جی، اپنا۔ ہے نا؟ ہاں جی۔ ایہہ بریڈنگ شیڈنگ واسطے؟ ہاں جی، ہاں جی۔ سوہنا ای ماشاءاللہ بڑا، ہلے تاں لبڑیا تبڑیا پیا، ویکھو تھلے بیٹھے سیگے گارے شارے دی وجہ نال، نہیں تاں ماشاءاللہ قد لمبائی بڑی جے ایہدی۔ تورو ماڑا جیہا پرے اندر آؤ، تہانوں باہر کڈھ کے ویڈیو بنانا نہیں میں ذرا۔ لو ویرو، ہن صحیح نظر آ رہیا جے، ٹھیک اے، چیک کرو۔ رنگ ای ماشاءاللہ بڑا سوہنا۔ ایہنوں کہندے نیں کی، ریڈ فریزن؟ ہاں جی، ہاں جی۔ ہاں، ریڈ فریزن جی، ٹھیک اے۔ آہ لال ڈبے جیہڑے ہوندے، کیونکہ اکثر زیادہ کالے ہوندے آ نا۔ سب توں گل مین جیہڑی اے، کہندے اوہ بڑے سوہنے آ۔ چہرہ بڑا پیارا ویکھو، ایں گلابی اکھاں، گلابی نک، پورا نکرے گھوڑے ورگا۔ کتے پچھوں ہور چٹا ہوندا، بلکہ چٹے نالوں لال ڈب دوستو زیادہ سوہنے لگدے ایہدے۔ لو جی، ویکھ لو، اگے تسیں وچھا وی دیکھیا جے، ہن ماشاءاللہ جھوٹا وی دیکھ لو کہ اللہ نے ایہناں نوں حسن ای بڑا دتا جھوٹیاں نوں وی، تے جان وی بڑی ایہناں دے وچ، ٹھیک اے۔ اوہ تہانوں نظر آ ای رہیا ہونا کہ ویکھو اوہنوں نتھ ای کڈی موٹی پائی اے کہ تنگ بہت کردے آ۔ تورو ماڑا جیہا ماشاءاللہ اگانہہ نوں، چنگی تگڑی مجھ نالوں تگڑا آ ماشاءاللہ ایہہ۔ ایہہ بریڈنگ شیڈنگ واسطے رکھیا کہ ویسے شوقیہ رکھیا ہویا؟ ایہدے بچے بُچے ایہدے لینے جیہڑے اندر نیں؟ ہاں جی، ہاں جی۔ اوہ چھوٹے بچے جیہڑے اندر آ۔ لو جی ماشاءاللہ چیک کرو، ٹھیک اے جی۔ جھوٹا سپیشل مجھاں واسطے رکھیا جے۔ اوہ نیلی دا جھوٹا لگدا، باقی تاں مینوں نہیں پتہ، نیلی دا لگدا۔ نیلی دا وی تہانوں چیک کرا۔ اچھا، ایہہ نیلی دا نہیں گا؟ ایہہ کالی دا ہے ماشاءاللہ، کیونکہ اوہ چٹے ہوندے، اوہناں دے پیر شیر چٹے ہوندے آ۔ ایہہ زیادہ تھوڑا جیہا اوپرا وی کردے ہوندے آ، ماردے وی بڑے آ۔ لو جی ویرو، سانوں ہن خبر ملی ویڈیو بناندے بناندے کہ کوئی گاں اک سو پئی اے۔ تے اسیں ویکھو دوڑ لا تی اودھروں۔ لو ماشاءاللہ، اوہ تے بچہ وی میں کہندا دتا پیا اوہنے۔ آہ جیہڑی کالی کھڑی اے۔ اوہ۔ ہن بچہ ٹھیک اے ماشاءاللہ، چلو۔ میں تے ڈر گیا اک واری ویکھ کے سین نا۔ میں کہیا بچہ نہیں ٹھیک لگدا، ایدھر ای جانے آں۔ او ماشاءاللہ جی ماشاءاللہ۔ کٹڑا کٹڑی آ؟ ایہہ دیکھیا نہیں اجے۔ بچی۔ بچی اے؟ چلو ماشاءاللہ جی۔ اوہ ویکھو ماں نوں پتہ لگا۔ اوہ آ گئی گاں۔ ایہہ تہانوں پتہ ای سونے والی کہ نہیں پتہ؟ اج سونا ایہنے۔ سانوں نہیں پتہ نا۔ وقاص بھائی وی دوڑ لائی، بھائی بچہ دے کے پئی ہوئی سیگی۔ کھڑی سی گاں، اوہ ویکھو چھوٹا بچہ۔ اوہ چلی، چلی۔ ایہنوں ہن کدھر لے کے چلے او؟ علیحدہ کرن لگے؟ آ جاؤ اودھر ویکھدے آں۔ باقی تہانوں شیڈ should سارا دکھانے آں پہلے۔ پہلے تہانوں چھوٹا جیہا بچہ چیک کرائیے۔ تسیں وی دوڑ لا تی؟ ہاں جی، میں کہیا ویکھو جی۔ بہرحال ایہہ کہ اسیں رہ گئے یار، لیٹ ہو گئے۔ اوہ ماشاءاللہ ساڈے پہنچدیاں اوہنے بچہ دتا ہویا سیگا۔ ایہہ اپنا نفیس بھائی لگدی ایداں ای نا لوی ویڑ ووڑ ہوندی۔ ہاں جی، ایہہ دوجا وار سوئی۔ دوجا وار سوئی نا، فیر ویڑ ای گنی جانی آ۔ ہن اوتھے رکھو گے ایہنوں پکھے تھلے؟ ہاں جی، ہاں جی، اوتھے پکھے تھلے۔ بناواں ویڈیو اوتھے کہندی؟ اوپرا تاں نہیں کروگی؟ بندہ آ جاندا نا، کچھ نہیں۔ اچھا، شکر اے ایہناں نے دیکھ لئی، نہیں تاں بچہ اوتھے ایسے طرح ای پیا سیگا۔ اوہ، ایہہ اودھر جان دی کوشش کر رہی واپس، ہے نا؟ بھاویں مینوں ویکھ کے گھبرا گئی ہووے۔ اوہ چٹن لگی، ویکھ لا۔ اوہنوں پتا کہ میرا بچہ آ تے ڈردی وی آ ساڈے کولوں تے چھڈ کے دور وی نہیں جاندی۔ انڈا لیاواں تے گڑ جی۔ اوہ لین گیا اک جنا، پٹھے لے آیا کر۔ اوہی تھوڑا جیہا ہلے پرے ہو جائیے۔ ہاں ہاں، میں چلاں، میں چلاں، میں چلاں وی، میں چلاں۔ لے نفیس بھائی، ایہہ وی ہن سوئی اے کہ کی؟ ایہہ کل دی سوئی جے۔ ہاں جی؟ کل، کل۔ کل سویا ایہہ؟ ماشاءاللہ تکڑا اے۔ نر اے کہ مادی اے؟ ایہہ نر اے جی۔ ایہہ نر اے، ہیں؟ ساہ رکھیا اے۔ اچھا، ایہنوں پالو گے تسیں؟ ہاں جی، ہاں جی۔ جدوں پہلے اوہ ریڈ تے دوسرا کالا پالیا۔ جی، جی، بالکل، بالکل۔ اوہ، ہیں؟ ہاں جی، ایہہ تیسرا۔ نہیں نہیں، تیسرا نہیں، وقاص بھائی، ایداں ہوندا کہ جے جانور وڈا ہو جاندا، اوہ فیر قربانی کرنا یا اگے سیل کر دتا۔ نہیں، نہیں، ساہ رکھیا، ساہ رکھیا۔ فیر ایہنوں نہیں، ایہنوں فیر پچھوں تیار ہوئے گا نا اوہناں نال۔ ہاں جی، ہاں جی۔ جنی دیر تک ایہہ وڈا نہیں ہوندا، اونی دیر تک دوویں گزارا کر رہے نا۔ فارم دا نظام چا سنبھالی پئے دوویں جنے۔ ایہنوں چھڈ دتا کہ اپنے آپ جتھے مرضی پھرے ٹرے، ایہنوں کوئی بندہ کھلا ای آ۔ کھلا ای آ۔ ماں کول نہیں جاندا ایہہ؟ ماں فارم چ چنگ لیندا بس، ویہلا فیر آ جاندا ایتھے بہہ لئی۔ اپنی مرضی نال ماں وی چنگ لیندا اے۔ ہاں جی، ہاں جی۔ ماشاءاللہ، باقی تے ساریاں ویکھو مشیناں مشوناں لگیاں ہوئیاں، ٹھیک آ۔ پر ایہہ آزاد امیدوار آ، ماں دا چاہوے تے پی لوے۔ ہاں جی، جنا مرضی پی لوے، جنوں بندہ کھاوے، جو مرضی۔ نہیں، کل سوئی، تسیں کل ای چھڈ دتا کھلا ایہہ؟ ہاں، کھلا ای رہے گا ایہہ۔ ایہہ تھانیدار اے نا جی۔ ہاں جی۔ اچھا۔ ایہہ فیصلے کرن والا۔ ایہہ فیصلے کرن والا۔ ٹھیک اے۔ تے کیونکہ دو اگے ایہناں کول ایس پی نیں، ہاں، تے ایہہ ایس ایچ او۔ اوہ ریٹائر ہو جانے، مگروں ایہدی نویں بھرتی ہونی۔ ایہنوں بھل لگ جانا۔ اوہنوں بھل لگ جانے ہیگے۔ اچھا، اوہناں نے پہلے دن ای نیت ایہہ کیتی سیگی کہ ایہہ کی وجہ سیگی کہ بابا جی اوہ پہلے دن ای ایہہ کہہ رہے؟ ماں بہت اچھی اے ماشاءاللہ، اوہدا 65 لیٹر the record اے ساڈے کول۔ اچھا۔ تہانوں وکھاؤندے آں۔ تے باپ ایہدا؟ باپ ایہدا سیکس سیمن دی اسیں ڈوز رکھائی اے۔ باپ امپورٹڈ یعنی باہروں سیمن آیا ہویا جیہڑا؟ سیکس سیمن دی ڈوز رکھائی سی زیادہ وچھیاں دی، جیہڑی فیر اوہدے چ وچھا جمدی، اوہنوں اسیں رکھ لیندے سانبھ۔ ٹھیک اے، مطلب کہ تہانوں ماں باپ دی ایہدی تسلی گارنٹی ہون دی باوجہ تاں تسیں ڈیسائیڈ کیتا سی۔ تے جے مادی جم جاندی فیر؟ فیر تے وچھی سی نا، فیر وی بہت فیر وی رکھنی سیگی۔ ہاں جی۔ ویکھو کن چھوٹا، پوچھ چھوٹی، ہاں، ماشاءاللہ۔ نسل چ پورا، نسل چ پورا۔ پیراں دا کھلا، کل سوئی اے ماشاءاللہ، ویکھو جی۔ ہاں، اک دن دا بچہ وا۔ ہاں جی۔ تے جیہڑے ہن سوئی، حالانکہ اوہدا بچہ چھوٹا آ، ایہہ ماشاءاللہ ایہدا بچہ تکڑا جی، ویکھو۔ ماں بہت ماں۔ ایہہ مہینے دا ہونا تے بندے نی وکھیاں نوں تاں آ جانا ہیگا۔ بالکل، بالکل۔ ہاں، آہ وقاص بھائی نوں وی بڑا پیارا لگا ببلو جیہا۔ ہیں؟ ہاں جی، گرمی تے ایس ٹائم دوپہر the time آ جی، عروج تے۔ تے ایہہ ماشاءاللہ جیہڑا مین شیڈ the view جے سارا اوہ آ، ٹھیک اے۔ اگر تہانوں چیک کراواں، آہ لکھیا الکرم ونڈا تے کیپٹن ونڈا، ایہہ اوہناں لگدا فلیکس بنوا کے دتی ہونی آ۔ آہ بھائی احسن دے والد دی فوٹو لگی ہوئی تے سینٹر چ اوہناں دی اپنی تصویر لگی۔ ایہہ اوہدی ماں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ آ نی شہزادی اے باہر، ماشاءاللہ۔ ہاں، ایہہ تہاڈے نالوں تے ماشاءاللہ اچی چوڑی۔ ہیں؟ تے ماشاءاللہ ویکھو جی، بندا وی ایہدا ای رکھنا سیگا بچہ، حالانکہ دوپہر the time آ، ٹھیک اے۔ تے دوپہر ٹائم اگے تہانوں مجھاں وی دکھائیاں جے، ویکھ لو، مگر جنہاں ڈنگراں ددھ دینا ہوندا جے، اوہ فیر اپنا آپ دسدے آ نا ماشاءاللہ۔ اور سب توں وڈی گل آ کہ نفیس بھائی، ایہدا تھن بڑا پیارا آ۔ ہاں جی، ہاں جی، بالکل جی، تھن پیارا، قد دی بڑی۔ حالانکہ سانوں وی ایہناں چیزاں جانوراں نوں پتہ آ، نہیں تے جانوراں دے نا تھنیاں بہت چھوٹیاں چھوٹیاں ہوندیاں۔ ایہدے بچے وی دو تھن دے ہیگے پچھے۔ اوہناں چ ددھ نہیں ہوندا، ویسے ای۔ اوہ ویسے ای اے نا۔ ہاں جی، ہاں جی۔ بہرحال ایہہ اے کہ ماشاءاللہ تھن ایہدا ہتھ نال وی کوئی چونا چاہوے، جی، جی، بالکل۔ تے اوہ وی بڑی آسانی نال چو سکدا اے۔ بالکل۔ ایہہ ہن آئی اے اوتھوں تھلوں نکل کے، پھاریاں دے، پھاریاں دے تھلوں نکل کے۔ گرمی آ تے نہا کے آئی اے جی، ویکھو ماشاءاللہ۔ اور ایتھے اینے ٹیمپریچر دے وچ ویکھ لو، اینی مینج کیتے آ جانوراں نوں۔ جانوراں ویکھو اپنا آپ دسدے آ۔ 50 پلس دسدے نیں جی ایتھے گرمی۔ ہاں جی، ہاں، ٹیمپریچر تے بہت زیادہ ایتھے۔ تے ماشاءاللہ 65 لیٹر گائیں the record آ تے اللہ دے حکم نال دیندی وی ہونی اے۔ ماشاءاللہ دا کمنٹ لازمی کریو، ٹھیک اے جی۔ کیونکہ جیہڑا جانور خوبصورت ہووے، اوہنوں ماشاءاللہ کہنا چاہیدا۔ اور میں اک چیز دا غور کیتا، اوہدے بچے دا رنگ زیادہ ایہدے ورگا ای آ۔ ایہنے لتاں صرف گندیاں ہوئیاں ہوئیاں وا، ہے وی اپروں بلیک تے نیچیوں وائٹ ای آ۔ جیہڑا بچہ وا، اوہ تھوڑا جیہا اتوں ڈب ہیگے آ، باپ والا اثر چلا گیا ہویا زیادہ۔ لتاں اوہدیاں ویکھو وائٹ آ، ذرا صاف ستھرا تاں لگدا آ۔ باقی زیادہ ایہہ وی ایہدے وچ وی کالے دا ٹچ آ تے ماشاءاللہ ایہدی ماں دے وچ وی ویکھو زیادہ کالے دا ای ٹچ آ۔ ٹورو ہاں ماں گاں پرے نوں جیہڑا آ۔ جینوئن تقریباً پورے بندے جیڈی ماشاءاللہ گاں the height آ تے لینتھ دی تے کیا ای بات اے نا۔ ایہہ کوئی اوہ ویڈیو تے ہے نہیں گی کہ اسیں کہیے جی وپاریاں ددھ ڈکیا ہویا تے کیتا ہویا، ایہناں کیہڑا ویچنی اے۔ بہرحال ماشاءاللہ جو جینوئن چیز آ، اوہ جینوئن چیز آ۔ دیکھو جنہاں نسلاں ددھ دینا جے نا، اوہ نظر آ جاندیاں کہ ددھ دین والیاں نیں۔ تے باقی ماشاءاللہ ہور وی بڑیاں اچھیاں اچھیاں گاواں نیں، اوہ میں تہانوں شیڈ دے اندر لے جا کے دکھانا۔ لو جی ماشاءاللہ ایدھر ساریاں کراس دیاں نیں ایہناں دیاں، ٹھیک اے، زیادہ ساریاں ہوم بریڈ آ، جیہنوں اسیں کہہ سکدے آں گھر دیاں وچھیاں نیں۔ ایہہ ایہناں دیاں ماواں وغیرہ آ۔ تے دوسری سائیڈ تے جنیاں وی ساریاں وچھیاں نیں نا، ہن بندے شندے لگے آ، ایہناں نوں پٹھے شٹھے پا رہے آ۔ ایہناں چ کوئی گبھن نیں، کوئی سونے والیاں نیں، اس طرح مطلب ساریاں کراس بریڈ آ۔ آہ ساریاں تسیں آپ تیار کیتے، ایداں ای نصیب بھائی نا؟ جی، بالکل۔ ہے نا، ایہناں گاواں دے بچے ایہہ آپ تیار کیتے ہوئے؟ بالکل، ایہناں گاواں دے بچے۔ ایہہ ایہناں گاواں دے بچے جیہڑے ایہناں نے گانہہ تیار کیتے ہوئے آ اپنے ایتھے رکھ کے۔ ہن گانہہ ایہناں نوں سیمن کرائے، کوئی وچھیاں توں کراس کرائیاں نیں، سیمن وی کراندے جس طرح اوہ وچھی وُچھی لینی ہووے۔ آہ ٹریکٹر ایتھے کھڑا کیتا مال پٹھیاں واسطے جیہڑا۔ ہاں، تسیں لاؤ جی ایہنوں ذرا، ہیں؟ ایہہ کی چائنا دا آ؟ ہیں؟ ایہہ کہندے جی ایتھے راہی ٹریکٹر آ جی چائنا دا، تے ایہہ اس ٹائم ایہناں دے کول ای ضلع بہاولپور دے وچ آ۔ ٹھیک اے، ایہہ فارم دے کماں واسطے صرف آ، جانوراں دے ایتھے پٹھے دتھیاں واسطے میرے خیال زیادہ ایہی کردے آ کہ سارا نظام چلاندے آ نا۔ شوق واسطے رکھیا۔ دوسرا ٹریکٹر وی اوتھے کھڑا ہیگا، اوہ ہور کم واسطے آ، باہرلے کھیتاں کھوتاں دے۔ ایہہ چل اوہدے شوق واسطے ٹریکٹر لیا۔ اچھا، ایہدی شیپ ای دوسرے ٹریکٹر نالوں بالکل علیحدہ ہیگی اے نا۔ ہاں، اوہناں دے آہ فلٹر جیہا اپر لگا ہوندا آ، ایہناں دے نیچے آ۔ باقی سٹیئرنگ شیئرنگ پریشر ہونا سارا۔ ہاں جی، بالکل۔ ہے نا؟ اچھا، پریشر۔ ہاں، باقی ٹائر شائر تے اوہی اے جداں دے عام ٹریکٹر دے ہوندے آ۔ بیک سائیڈ وی ویکھاں، تہانوں پتہ کہ سانوں تے زیادہ ایہناں ٹریکٹراں شریکٹراں دا شوق کوئی نہیں ہیگا۔ بہرحال ایہہ کہ چیز دا فرق نظر آندا کہ ایہدی سیٹ شیٹ یہ وہ ہر شے دا نا اوہ فرق ہیگا۔ کیہڑا ماڈل کیہڑا اے؟ ایہہ 16 ماڈل۔ ایہہ امپورٹ ہویا ہونا نا؟ جی، جی، باہروں۔ ہے نا؟ ہاں جی۔ 16 ماڈل جے تے چائنا دا۔ چائنا کیہڑی کمپنی دا اے؟ چائنا دا۔ چائنا دا راہی SR 750۔ ہن جیہڑے بندے ٹریکٹراں دے شوقین، اوہناں نوں پتہ لگ گیا ہونا جے۔ مینوں ایہدے سٹیئرنگ نوں تھلوں نے، ہاں، مینوں تھلوں ایہدے ٹریکٹر دی نا ہینڈل توں پتہ لگ گیا، میں پریشر ہونا، جداں دا میسی 385 دا ہوندا نا، اوہ بالکل اوسے طرح نے ایہدا ٹریکٹر آ۔ باقی آہ بٹن شٹن وی اوداں دے لگے جداں دے گڈی دے وچ لگے ہوندے سارے۔ اچھا، اے سی لگا سی ایہدے وچ؟ کیا بات اے۔ بالکل سارا بند سی۔ چھت آپ لوائی تسیں؟ چھت آپ لوا کے رکھی اے۔ اچھا، ٹھیک اے، جے دوبارہ لاؤنا چاہو تاں لگ سکدی اے۔ ہاں جی، ہاں جی، لگ سکدی اے۔ اچھا، یعنی چھت چھت لگی سی۔ بابا پورا اے سی والا سیگا ٹریکٹر آ، ٹریکٹر صحیح سیگا۔ اے سی والا ٹریکٹر ہونا چاہیدا، گرمی جنی اے۔ سدھو موسے والا ایتھوں سکھ کے گیا۔ ایتھوں سکھ کے گیا، کیا بات۔ ہو گیا جی ایتھوں بابا جی۔ وقاص بھائی نے کہیا سدھو موسے والا وی ایتھوں سکھ کے گیا۔ ایہہ دوسریاں گائیاں، ٹھیک اے، باقی کچھ پچھے چلا گئیاں۔ ایہہ دیکھو، کچھ گاواں پچھے چلا گئیاں تے ایہہ فوارہ سسٹم لگا ہویا نا، ساریاں اوتھے نہا رہیاں نیں۔ وقاص بھائی، مزہ آیا کہ نہیں ویکھو؟ میں کہندا چس آ گئی۔ ہیں؟ احسن بھائی، یقین مزہ آ گیا نا؟ مزہ آ گیا۔ مزہ آ گیا، یقین کرو۔ ہاں جی، تے اینے جانوراں دا پتہ، اینی گرمی ایتھے، حد توں زیادہ گرمی۔ جیہڑے خاص کر کے بہاولپور یا ایہناں دے ایریے رہندے آ، پتہ منڈی زمان the area اے، کن 52 گرمی پیندی آ۔ آہ جانور صرف ویکھو، صرف پانی دے ایتھے کر کے کھڑے آ تاکہ کیہڑی؟ آہ جیہڑی پٹا پایا کھڑی ہوئی جیہڑی، ماشاءاللہ۔ اوہ اتوں دی جا کے ویکھدے آں۔ میں حاضر موقع نال وکھا رہیا کہ ویکھو پانی چھل رہیا نا، اوہ تھلے آ کے کھڑیاں ہوئیاں۔ اودھر اک اوہ پکھا لگا ہویا، اک اوہ، سارے شیڈ دے وچ پکھے جیہڑے اوہ چل رہے نیں۔ حالانکہ اودھر جانور وی کوئی نہیں، فیر وی پکھا چل رہیا، جیہڑا اپنی مرضی نال جانا چاہوے۔ بیک سائیڈ تے اوہی کچیاں جگہ مٹی والیاں، جیہدا دل کردا پچھے جا کے بہہ جاندا آ، جیہدا دل کردا ایتھے آ جاندا۔ ایہہ ہن اس واسطے کھڑیاں کہ ایہناں دی واری آؤن والی نا، ہے نا؟ ہاں جی، کوئی ہوا لے رہیاں نیں، کوئی فوارہ چل اوہ اپنی واری دے انتظار چ کھڑیاں۔ ویکھو، جنہاں جنہاں نوں پے گیا اوہ کھا رہیاں آ، تے باقی اپنی واری دا انتظار کر رہیاں کہ ساڈے اگے آپے آ جانے۔ واہ، ساڈے انساناں نالوں ایہناں نوں کنی سمجھ آ کہ ساڈی واری آنی اے۔ وقاص صاحب، ویکھو، اپنی واری دا انتظار کر رہیاں ساریاں۔ ہیں؟ ہیں؟ ڈسپلن دے نال ویکھ لو یار۔ یقین کرو جی۔ ایتھے بندے نہیں، میں کہندا اوہ لین توڑ بھج کر نس کراں۔ ایسی گل نہیں۔ اوہ اپنی لین سر کھڑیاں نیں کہ جیویں جیویں نے پٹھے پائی جانے، ایہناں جناب اوداں دا کھائی جانا۔ تے ونڈاں نوں صرف اودوں پاؤندے جدوں چونیاں ہوندیاں نا۔ چوائی تے جا کے۔ ہے نا؟ اپنے معیار دے مطابق ہر جانور علیحدہ علیحدہ اپنا اپنا کھا لیندا۔ جنا جنا ددھ دے گا، اونا اونا اس حساب اس حساب دے اس نال ونڈا پے جائے۔ جیہڑی ددھ دیندی، اوہنوں 1 کلو ونڈا جی۔ ہاں، یعنی جیہڑی 20 کلو دیندی آ، اوہنوں 7 کلو ونڈا پینا گا، ٹھیک اے۔ یعنی 3 کلو ددھ دے نال 1 کلو ونڈا، جیہنے 21 لیٹر دینا اوہنوں 7 کلو، جیہنے 28 لیٹر دینا اوہنوں، ایداں ای فیر ڈیوائیڈ کردے آ ساریاں نوں۔ اس حساب نال کلے کلے جانور دی معیار دی ڈوز جیہڑی مل جانی ہیگی۔ آؤ ہن تہانوں اوہ گائیں وکھائیے جیہڑی بھائی نے کہیا جیہدا 14 لکھ روپیہ لگ پیا۔ میں کہیا اک کلپ تہانوں بھائیا پچھلے پاسوں وی دکھا دئیے، مڑ کے گئے کہ ارسلان بھائی سانوں اگوں گائیاں دا شوق کروا دتا جے۔ ایہہ اوہ کھڑی جنی اگے باہر کڈھیا سی، ماشاءاللہ ویکھو نا، جانوراں دے وچ کھڑی۔ ایہہ وی تے ایہہ وی بڑی تکڑی۔ ایہہ اوہ ماشاءاللہ، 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 ایہہ تاں اپنی ماں نالوں وی تکڑی بن گئی۔ ایہناں نے دسیا مینوں کہ اوہ اندروں کھڑی نہیں پتہ لگدا کہ کیہڑی کیہڑی آ۔ ایسے دی دھی آ۔ تے ماشاءاللہ ویکھو اپنی ماں نوں کراس کر گئی۔ ایہہ دُدھ چ وی انشاءاللہ ویکھیو ایہنوں کراس کر جانا ہیگا ایہنے۔ جے اوہ ہڈاں پیراں چ، جسامت چ کراس کر گئی جے نا، اوسے دی جیہڑا تہانوں اگے بچہ دکھایا جے نا چھوٹا، اوسے دی دھی آ اوہ والی۔ ایہہ گاں جیہڑی اے۔ چیک کرو دوستو۔ چولستان دی کراس اے، ایہنوں براہمن دی گود رکھائی اے ایتھوں دی۔ ماشاءاللہ۔ ایہہ ڈھکی ہوئی آ؟ 5 مہینیاں دی گبھن اے پئی آ، سلان بندے 14 لکھ دیندے، اسیں آکھیا نہیں جی، تیار کر۔ ایہنوں پھڑو ہاں ذرا، ایدھر لیاؤ تھوڑا جیہا ذرا۔ ماشاءاللہ، تسیں چڈے تے وٹ ویکھ لو نا گاں دے، تے تہاڈے اپنے وٹ نکل جان۔ اودھر چلدے آں، سگوں بہتر ہیگا، کھلی تھاں تے چل جائے گی، نظر صحیح آئے گا۔ ایہہ اج ایہنوں پٹا پایا گاں نوں، ٹھیک اے۔ چولستانی کراس فریزن آ، تے اپر ایہناں نے ایہنوں براہمن دا بی رکھایا ہویا، ٹھیک اے۔ تے ایہہ کیہڑا اوہ بی رکھایا، وچھے والا کہ وچھی والا؟ ایہہ وچھا دیوے، وچھی دیوے، براہمن دا۔ براہمن دا بی اے، مگر ایہہ اے کہ اوہ کوئی نہیں پتا کہ نر مادی والا سپیشل نہیں ہیگا نا۔ وچھا ہی دیوے تے چنگا، چنگا وکدے۔ اچھا۔ ہاں جی۔ ماشاءاللہ ویکھو جی تسیں گاں دا چڈا، خوبصورتی۔ ایہہ دُدھ دے رہی اے ہلے نفیس بھائی کہ نہیں؟ نہیں، دُدھ نہیں دے رہی، 5 مہینیاں دی گبھن اے، دُدھ چھڈ دتا، اگوں بچے نوں خوراک دیوے، بچہ چنگا۔ بچہ تکڑا بنے۔ آپ چھڈیا دُدھ تسیں؟ جی جی، بالکل آپ چھڈیا جی، ماشاءاللہ 45 کلو the record اے۔ ایہدا کنفرم جیہڑا نظر وی آؤندا، چڈے تے what he دسدے نے ماشاءاللہ۔ ہاں، ماشاءاللہ قد میں کہندا اوس گاں دے بالکل برابر ہونا جی ایہدا۔ ٹھیک اے، گاواں تے ماشاءاللہ ساریاں سوہنیاں نیں، مگر اوہی حساب آ کہ ہر کسے دا اکو جیہیاں نہیں ہوندیاں۔ تے ایہدی وی کیا ہی بات آ، میں کہندا نظارہ آ گیا ماشاءاللہ۔ ویکھو ذرا۔ لو جی ویرو، اسیں لے کے پہنچے سیگے ایتھے ڈیرے تے جوڑا، اپنے والی فیمیل خصوصی تے نال آ میل جرمن شیفرڈ۔ ایدھر آ بالو۔ گرمی نال ایہناں دے نا اودھر بڑے برے حال ہوئے ہوئے سیگے تے اسیں کہیا ایتھے بیٹھے آں، ویکھو پکھے دی سدھی ہوا جیہڑی نا ایس ٹائم سانوں سدھی آ رہی اے۔ میں کہیا آہ بوٹے وی ہل رہے نظر آ رہے جے کہ ایتھے بنھو ذرا پکھے دی ہوا تھلے، تاکہ نا ہوا شوا لگے، کیونکہ ایدھر گرمی ذرا ساڈے نالوں وی تھوڑی زیادہ آ۔ 10 وجے لگ رہی ہوا ایتھے کہ نہیں؟ ویکھو نا، ہوا لگ رہی نا سدھی پکھے دی۔ اسیں کہندے ایتھے بنھو ذرا ہوا شوا لگے، ایتھے ذرا تھوڑے جیہے جانور جیہڑے نے نا فریش ہو جان گے۔ ملتان توں وی اسیں اگے آئے جے بڑا۔ بھا جی، ملتان توں 170 کلومیٹر اگے آ۔ ہاں جی، اگے اسیں۔ منڈی جزمان بہاولپور تحصیل جناب۔ ہاں جی۔ بہاولپور دی تحصیل اے، منڈی جزمان، اوتھے بیٹھے آں۔ ایتھے، ہاں جی، تے بڑا سفر جیہڑی فارم تے۔ فارم تے بیٹھے آں تے بڑا انجوائے کر رہے جناب۔ کھانا شانا اسیں کھا لیا، سیر ہو کے رج کے کھادا۔ ماشاءاللہ۔ ٹھیک ہو گیا جناب۔ اچھا جی، ہن نا گل سنو میری۔ تے ہن فیر میں ایدھر نفیس بھائی ہن فیر۔ نفیس بھائی نے۔ تہاڈے ایتھے آئے جے نا، فارم تے بیٹھے جے نا، تے چلو ہن وقاص صاحب نوں کہندے ذرا کوئی دو شعر ہو جان ذرا۔ اک دفعہ رونق لگ جے فارم تے، چلو فیر برکت ہی برکت، برکت ہی برکت ہو جانی۔ چلو ذرا دو شعر سنا دیو کوئی چنگے جیہے ذرا، کسے وی کلام دے سنا دیو ذرا، ذرا کھل کے سناؤنے، آواز دا مزہ آوے ذرا۔ تے ٹر گئے یار محبتاں والے، تے نال لے گئے ہاسے۔ او دل نہیں لگدا یار محمد، ہن جائیے کیہڑے پاسے۔ مزہ آ گیا وقاص بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ، مزہ آ گیا۔ میں کہیا چس آ گئی، ویکھو گاواں وی سرور لین، ویکھو ساڈے کول پہنچ گئے، ماشاءاللہ، پورا مزہ آ گیا۔ ہیں، ایہہ چھوٹے بچے، ٹھیک اے جی۔ ایہہ نر مادی اکٹھے کہ علیحدہ علیحدہ نیں؟ نہ، نر اکو ہی اے، اس پورشن دے وچ وی نر ہے جی۔ ایہہ نر وا؟ ایہہ نر اوہ اگے کھلوتا اے۔ اچھا، اچھا، ٹھیک اے جی۔ نر ایہناں وچ کہندے اکو ہی آ، ٹھیک اے۔ باقی نر کوئی نہیں، ساریاں وچھیاں ہی نیں۔ تے ایدھر وی کٹے شٹے چھوٹے بچے سارے، اوہناں لئی وی سیم سسٹم، ٹھیک اے جی۔ اوہ ویکھو اپر برانڈا دے اندر پکھے شکھے لگے ہوئے آ تے ایداں ہی جانور جیہڑے آ سارے باہر آ کے ہن ایتھے شام the time آ، کھلی پٹھے شٹھے کھا کے آہ کٹڑی لگی پانی پین۔ ایتھے دل کرے گا باہر پھرن گے، دل کرے گا اندر پکھے تھلے جا کے بہہ جان گے۔ ایہہ حصے والے تھوڑے جانور وڈیاں نیں، وچھیاں جیہڑیاں تے آہ جیہڑیاں پرلے پاسے آ، اوہ تھوڑے چھوٹے آ۔ ایہناں چ آہی اک وچھا جیہڑا سلیٹا جیہا تریا آؤندا آ۔ لو جی، مجھاں جا ماردیاں تے نہیں کتے؟ اوہ چوری، مینوں تے ڈر ہی لگیا ایس مجھ کولوں۔ تے ایہہ مجھاں ساریاں اندر چلے گئیاں سیگیاں۔ اوہ پرے جھوٹا میں کہیا مجھ دے پرلے پاسے، ہے نا؟ اوہ تہانوں جھوٹا وی دکھاؤندے آں۔ اوہ ایہنے سر چکیا جی ہن تاں جیہڑا جے نا، اوہ جھوٹا جے۔ باقی تہانوں آہ بڑا بلا جھوٹا ویرے۔ اج جیہنے دھون چکی اے، ایہہ تے نہیں؟ ہاں، آہی، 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 ماشاءاللہ۔ ہاں، ایہہ جے، ایہہ جھوٹا جے، چیک کرو جی، ٹھیک اے۔ ایہہ ایہناں نے سپیشل کہندے مل لیا وا۔ آہ گیا نس کے اوہ۔ سپیشل مل لیا ایہناں نے بریڈنگ واسطے۔ ماشاءاللہ۔ کنا ہو گیا منہ ایہہ؟ ایہہ منہ ہن چھگا جی۔ چھگا تے پوری ماشاءاللہ مجھ جڈا ہو گیا۔ مجھ نال وی تگڑا اے۔ مجھ نال یار مارے نہ مینوں۔ نہ، ماردا نہیں گا۔ ہیں؟ کھلا نہیں، ماردا نہیں گا بھیا۔ کی پتہ ہوندا یار، اوپرا کر جے۔ آہ تے ہور ماشاءاللہ مجھ نال وی تگڑا جی۔ کی ناں رکھیا ایہدا؟ گلو۔ گلو ایہدا ناں رکھیا ایہناں نے۔ ماشاءاللہ ویکھو، اوہ مجھاں پھردیاں تے مجھاں جڈا جھوٹا، چٹی اکھ، ٹوٹل کالا، متھے تے ماڑی جیہی پھلی تے پچھلے پیر تے پوچھ تے چٹی جے۔ ایہہ اسیں جناب لے کے آئے سی میل، ایہنوں مہندی لگی ہوئی آ۔ ایہہ وی اوتھے لکی مروت توں لیا سی، جنہاں کولوں میں کمانڈو لیا سی نا، اوہناں کولوں ہی لیا ایہہ وی۔ تے اوہ ایہناں کول مادی اے پہلے کوکو ورگی۔ مارو آواز نوں ماڑی باہر۔ بلو، بلو، بلو۔ گرمی چ باہر۔ گرمی دا کر کے تے جانور ویکھو اوہ اندر وڑے ہوئے آ، ٹھیک آ۔ آہ پچھے ایہناں نے بنایا ہویا کھڈا، تے باقی تہانوں میں تھوڑا جیہا پچھے ہو کے وکھاؤنا آ۔ آہ درخت دے تھلے نا اگے جنگلا رکھیا آ، اوہ کھلے نے وچ۔ میل اس کر کے بنھیا کہ نواں نواں آیا ذرا، کتے اتانہہ نوں نہ نکل جائے یا کتے فرار نہ ہو جاوے۔ تے باقی اوتھے بیٹھی آ سکون نال، باہر آنا آ، اندر چل جانا۔ ایتھے درخت دے تھلے چھاں ہیگی اے۔ ایہہ وی غریب ساڈے نال تے بڑے سکھ نال آیا سیگا پچھوں، AC چ بہہ کے، ایتھے آ کے گرمی بڑی اے۔ اوہ مٹی شٹی پٹ کے کڈھ کے تے اوہ بیٹھا ہویا تھلے ایتھے۔ جانور بڑا نسلی اے، چیک کرو، اکھ، مونہہ، سر، کن بڑے چھوٹے آ، ٹھیک آ، ہر پاسوں پورا آ۔ بلو، بلو، اندر بھل پائی ہوئی آ۔ ویکھو، لگدا نا جیویں اکو ہی جوڑا ہوندا۔ ایہہ مادی جے تے ایہہ نر آ۔ لگدا جیویں اکو ہی نسل آ، اکو ہی خاندان آ تے اکو ہی ماں پیو دے لگدے آ۔ ایہہ جیہڑے چھوٹے بچے آ، جیہڑے پیدا ہوندے سار ای اپنا تھوڑے تگڑے ہوندے آ، ددھ شدھ توں کھان پین لگدے، اوہ علیحدہ کر دیندے، ٹھیک اے۔ ہاں جی، باہر نہیں بن کھان دے اوہناں نوں، میں ایتھے پچھے بنا لینی ودھیا ودھیا۔ ایتھوں صحیح نظر آ رہیا۔ آہ ایہناں دا اندر کمرہ وی، آہ وی ایہناں دا، اوہ وی ایہناں، اندر وی کھرلی ایہناں دی اے نا، اندر وی جاندے، باہر آؤندے آ، ٹھیک آ، پکھے شکھے لگے ایتھے سکون نال، اوہ باہر جاندے، کھاندے پیندے کردے۔ تے جیہڑے دوستو ایہناں نالوں تھوڑے وڈے آ، یعنی جیہڑے ایہناں نوں ترقی کر جاندے، اوہ فیر ایدھر آ جاندے کھلی جگہ تے۔ ایہہ وچ بچے وچھیاں ساریاں، ٹھیک اے جی۔ آہ ویکھو سارے۔ ایہہ ہن جانوراں نوں ظاہری گل اینا پتہ لگدا کہ اوپرا بندہ آیا ہویا آ، بڑی پچھان ہوندی اے، ایہناں نوں پتہ لگدا کہ لے وی کوئی بندہ وچ اوپرا آیا۔ آؤندے سال تک جنیاں ماشاءاللہ وچھیاں نیں ساریاں ایہہ تیار ہو جانیاں، تگڑیاں ہو جانیاں، اللہ خیر کرے۔ ایہہ سال سوا سال چ بن جاندی ہونی نا؟ ہاں جی، ہاں جی، بالکل۔ ہے نا؟ ہاں جی، بالکل۔ تیار ہو جاندی اے نا؟ بالکل تیار ہو جاندی اے، 7-7 مہینیاں دی، 6 مہینیاں دی، 7 مہینیاں دی۔ ایہہ گرمی نہ ہوندی تھوڑی، جیویں تھوڑی جیہی سردی ہونی اے، ایہناں نوں خوراک شراک چنگی پینی، ایہناں نے بول پینا۔ جی، جی، بالکل، بالکل۔ تے ایہہ بچیاں والے سیکشن آ سارا علیحدہ جے، باقی تہانوں پہلے وکھا کے لیایا دوستو۔ تے اج دے ولاگ دا ایتھے ہی کردے اختتام، ہن اسیں نکلیے واپس۔ تے مزیداری دی گل اے، گڈی دا ٹائر وی پچھلا پنچر ہو گیا، وقاص بھائی ٹائر کھول رہے۔ چلیے جناب، ہن جا کے تھوڑی جیہی مدد کر لئیے اوہناں دی۔ وقاص بھائی ٹائر کھول رہے، ٹائر چینج کرن لگے آ۔ ایہہ جیہڑا دوسرا جھوٹا آ، جیہڑا پہلے تہانوں ویڈیو چ وکھایا سیگا، ایہہ ایہناں کول پہلے دا ماشاءاللہ، تے ایہہ ہن ایہدی سروس ہو رہی اے، کیونکہ تہانوں پتہ گرمی بڑی اے تے مجھاں جیہڑیاں نہان توں بغیر رہندیاں نہیں۔ نالے پانی پیے گا، نالے نہائے گا، تے نالے گھور گھور کے میرے ول ویکھن لگا اے ویکھو۔ لو، جنی دیر نوں اسیں وقاص بھائی the help کرن آئے سی، وقاص بھائی ہوراں ٹائر بدل لیا۔ برے حال ہوئے پئے مانا گرمی دے نال، جا کے 10 منٹ ریسٹ کردے، نہا کے فریش ہو کے جاندے۔ اوہ نا بھائی۔ میں بھا جی تہاڈی ہیلپ کرن آیا سی، میں وقاص بھائی ٹائر کھولن لگے۔ اوہ بھائی، اوہ کل وجا سی۔ لگا ہویا نظر آ رہیا سی؟ آہو۔ ایداں کردے آں نا، ایتھوں نکلدے آں، پہلے اوتھوں پنچر لوا کے ٹائر چینج کرواؤندے آں، سٹپنی تھوڑی جیہی ماڑی اے، ہیں؟ نہیں، اوہ ٹائر۔ آہو، ٹائر ماڑا ہیگا۔ چلو، ایتھوں نکلیے، اللہ خیر کرے۔ اوکے دوستو، بڑا مزہ آیا جناب، احسن بھائی دا جناب تہانوں فارم وزٹ کروایا تے بڑی چس آئی، جانور اسیں پہنچا دتے۔ اور احسن بھائی اپنے سبسکرائبر وی نیں، اپنی ویڈیو شیڈیو ویکھدے نیں تے ایہناں دے دوست احباب سارے اج وی ایہناں دی ویڈیو ویکھن گے۔ دوستو، کمنٹ کر کے دسیو کیسے لگے اوہناں دا شوق، جانور سارے شوق واسطے رکھے آ، ٹھیک اے اوہناں نے ماشاءاللہ۔ باقی تے سارا بھین بھرا سارے جی سارے اوہناں نے باہر نظام شام نیں، صرف شوق واسطے جیہڑا بنے ایہناں نے اپنا نظام بنایا۔ تے ویراں نوں کیسا لگا شوق، کمنٹ کر کے دسیو۔ ملاں گے نیکسٹ ولاگ چ، اپنے ویر ارسلان اجازت دیو فیر، اللہ حافظ۔